बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। नेक्स्ट टॉपिक मुंग सरा माइक्रोसॉफ्ट के द माइक्रोसॉफ्ट वर्ड प्रोग्राम पर बारा के वे लका लास्ट लेक्चर की मुंगा विंडो सेटिंग चकुम ऑपरेटिंग सिस्टम वगम कंप्लीट कराओ। नेक्स्ट मुंग सरा द इंट्रोडक्शन टू माइक्रोसॉफ्ट वर्ड दे लका माइक्रोसॉफ्ट वर्ड विन वर्ड एमएस वर्ड और चकुम द विन वर्ड इदा टूल यो खबर आ सरा सिर्फ द प्रोग्राम रियल नेम और शॉर्ट नेम असरशी नो कतासो त चोक जिक्र का द वर्ड या विन वर्ड या माइक्रोसॉफ्ट वर्ड या एमएस वर्ड दा टूल यो खबर सरा। नो व्हाट इज एमएस वर्ड? एमएस वर्ड से तवेरेशी माइक्रोसॉफ्ट वर्ड इज वन ऑफ द माइक्रोसॉफ्ट ऑफिस प्रोग्राम व्हिच इज यूज फॉर एनी लैंग्वेज कंपोजिंग। माइक्रोसॉफ्ट वर्ड चुकुमे दे दा द माइक्रोसॉफ्ट ऑफिस कंपनी ने यो प्रोग्राम दे चिदा मुंग द हर जबे कंपोजिंग द पारा यूज कोले शु। कंपोजिंग मीन बनाना द कंपोजिंग दुकान ने चुकुम दे पदे बाजार के चुकुम दे नु द टूल सुम रकार चे दुई का नु द द कंपोजिंग द पारा टूल दा सर यूज कगी माइक्रोसॉफ्ट वर्ड यानी कंपोजिंग द रिच एनी लैंग्वेज कंपोजिंग। पद माइक्रोसॉफ्ट वर्ड की मुंग पश्तो लिखले शु, उर्दू लिखले शु, इंग्लिश लिखले शु, हिंदी, कश्मीरी, अरबिक, हर यो लैंग्वेज तासो पदे के लिखले शु। नो कतासो त या छि मुंग प कंट्रोल पैनल के वेले और रीजन इन लैंग्वेज। नो रीजन इन लैंग्वेज न बतासो लैंग्वेज और त इंतखाब वे भी बदल त तासो राजी के तासो इंग्लिश पकारी को उर्दू में पकारी के पश्तो में पकारी नो कीबोर्ड पर चेंज कवे तासो बदे जे के पास साना बांधे हर यो लैंग्वेज टाइप कवले शे। नो पो माइक्रोसॉफ्ट वर्ड की तासो हर जबे कंपोजिंग कराई शे। बिल मुंग सर माइक्रोसॉफ्ट वर्ड इज अ वर्ड प्रोसेसर। माइक्रोसॉफ्ट वर्ड चुकु में दे दाई या वर्ड प्रोसेसर दाई वर्ड प्रोसेसर से तवीले शी। व्हाट इज वर्ड प्रोसेसर? वर्ड प्रोसेसर चुकु में दे यानी वर्ड प्रोसेसर इज यूज टू चेक द स्पेलिंग इन ग्रामर। दा मुंग सर द स्पेलिंग और द ग्रामेटिकल सू खई रॉन्ग नेशन खई चिकलन तासो सो कंपोजिंग रे तासो चाल पारा से डॉक्यूमेंटेशन तैयार होई और पाग की तासो मतलब द ग्रेमर गलती कई या दियो वर्ड्स गलती हुई कड़े द स्पेलिंग रॉन्गेशन और द ग्रामेटिकल रॉन्गेशन तास ता बाकी ता पदे से क्यों है। नो दिलता फॉर एग्जांपल मा या सेंटेंस दी जे टाइप कड़े छ आई हैज थ्री पेन्स। नो गोर द एच कु मै द च कलर्स प स्मॉल की स्कूल कम यानी मुंग सर उस कैपिटलाइज हो। नो मतलब दिलता मा एच सही हालत की बोली कल मा त यही कना छ तासो आई हैज थ्री पेन्स चुकुम लिखले पदे के ग्रामेटिकल रॉन्गेशन दे नो चे कलम तासो द ग्रेमर गलती कड़ाई नो ग्रेमर गलती मुताबिक पतासो लकुम यो लाइनर कई ब्लू ग्रामेटिकल रॉन्ग नेशन भाई ब्लू लाइन चे कलार का नो दागा बा ग्रेमर गलती और चे कला तासो द यो स्पेलिंग गलती कड़ाई नो आगा बतास तारेट लाइनर की। नो माइक्रोसॉफ्ट वर्ड चुकुम यो दाई वर्ड प्रोसेसर दाई वर्ड प्रोसेसर छ दाई दा बाकायदा मुंगत द स्पेलिंग और द ग्रेमर गलती हो खई मतलब तासो चा पारे एप्लीकेशन लिखे तो गलती शी नो बस राइट क्लिक द दे जन ऑप्शन तास तो ओपन कगी तासो सेट को बोले शी राइट क्लिक आई यू वी दे सर से पकार दे हेव पकार दे नो दल त मुंग दे तासो द ही शी इट्स सर हिज लिखले शी और दल त हेव पकार दे नो मुंग चेंज कर सर। नो उस द दे नंबर ऑन नेशन खत्म शो और द दे नंबर ऑन नेशन मुंग सर खत्म शो ठीक शो। माइक्रोसॉफ्ट वर्ड इज यूज फॉर डॉक्यूमेंटेशन। माइक्रोसॉफ्ट वर्ड चुकुमे दे दा डॉक्यूमेंटेशन द पारा दे ता सुबह उरी दली कना डॉक्यूमेंट्स या मा डॉक्यूमेंट्स र वखलार सरा नु दा ज्यादा कागजात चिकल रजम शिन दे ते विलेशी डॉक्यूमेंट्स हो डॉक्यूमेंटेशन से तविलेशी डॉक्यूमेंटेशन चुकुमे दे बुक प्रिंटिंग इन राइटिंग यो दरखा यो बुक यो किताब चा ललिकल ब्या प्रिंट कवल दे तविलेशी डॉक्यूमेंटेशन यो दरखास्त चा ललिकल ब्या प्रिंट कवल दा डॉक्यूमेंटेशन दे न्यूज़पेपर द पारा कॉलम्स जोड़वल दा डॉक्यूमेंटेशन कराजी मैगजीन क्रिएटिंग दा कुमे रसाले वगैरह जोड़गी नु देत वेले शी डॉक्यूमेंटेशन। माइक्रोसॉफ्ट वर्ड चुकुमे दा टूल राइटिंग द पारा पे दी के टूल दी काईदा ज्यात कंपोजिंग का टूल पर माइक्रोसॉफ्ट वर्ड के दर सरा सुमर किताबुन च जोड़गी दा रसाले च जोड़गी यो हो दसे मतलब चुकुम दा कवर पेज वगैरह छी माइक्रोसॉफ्ट वर्ड की अगर पर बायोग्राफिक डिजाइन जुरे हो सिंपली अखबार कॉलम चुकुमे बुक्स तैयार अवल दिए सर यो दरखास्त चली के लिए यो लेटर चली के दा टूल पर माइक्रोसॉफ्ट वर्ड के तैयार गिर सर। बिल मुंग दे चो व्हाट इज एक्सटेंशन? एक्सटेंशन से तवेले शी एक्सटेंशन मतलब दे पहचान यानी पहचान छे दे। व्हाट इज एक्सटेंशन? इंफॉर्मेशन अबाउट प्रोग्राम इन फाइल इज कॉल्ड एक्सटेंशन। जो कुमुंगला
د پروګرام یا د یو فایل باره کې معلومات راکې هغه ته ویلی شي پہچان لکه څنګه چې مونږ شینواری افریدی یو دوهم یو پہچان دی نو دغسې مونږ سره د پروګرام کومې یو پہچان یس په لاس کې نیم کې مونږ لیکو که نه هغه کوم ځای سره چې تعلق ساتي یا یو قوم سره هغه ساتي نو هغه مونږ کولی شو خو د پروګرام ایکسټینشن مونږ سره په دې ځای کې شته اس مونږ سره دلته تاسو اوس کنفیوز کېږئ نه دلته ما لیکلی چې مایکروسافټ ور 2016 ایکسټینشن سره ډاٹ ڈی او سی ایکس دی او د مایکروسافټ 2003 ایکسټینشن چې کوم دی هغه ڈاٹ ڈی او سی دی سره نو خبره دا وه چې په دې باندې ګوره لږ سرسری ځان پوه کئ اپډیټ ورژن چې کوم مونږ سره دی اپڈیٹ ورژن مونږ سره نوی ورژن چې کوم دی د 2007 نه ونسا 2007 2013 2016 2019 دې ته ویل شي اپډیټ ورژن د اپډیټ ورژن پہچان چې کوم دی ڈاٹ ڈی او سی ایکس پر راځي چې فایل تاسو سیو کړئ نو د فایل پیژانګلا چې کله تاسو کړئ نو د ڈاٹ ڈی او سی ایکس نه به کړئ د نوی ورژن فایل که ست والی که دس والی که تیرہ والی که سولہ والی که نائنٹین والی نو د دو پہچان به ڈاٹ ڈی او سی ایکس د پریویس ورژن والا زاړه ورژن چې کوم یو په هغه کې دومره خاص فیسیلیټی نو هغه ته هغه کوم کوم موږ سره 1997 2000 او 2003 دا چې کوم دی دا پریویس ورژن وو دا زاړه ورژن وو او د دو پہچان به څه وو ڈاٹ ڈی او سی وو ٹھیک سو نو مطلب چې کله تاسو یو فایل سیو کوئ که دلته زه ذکر د ستو کړم نو تاسو اپډیټ سره یاد ساتئ که تیرہ یاد کوم نو اپډیټ ځین ته راولئ که نائنٹین یاد کوم نو اپډیټ نو سولہ نائنٹین سکسٹین او ترٹین بالکل سیم دی په دې کې دومره خاص چرته یو نیم کمانډ پکې چینج وي خو دلته چې کوم یو ورژن مونږ سټارټ کوو هغه سکسٹین دی سکسٹین او نائنٹین دواړه یو شی دی نو که یو کس سکسٹین زده کو پریویس ورژن به ټول دی ست به انس دی دس به انس دی تیرہ به انس دی ځکه چې په سکسٹین کې کمانډ زیات دی په سیون کې او په ټین کې دومره خاص کمانډ نشته سره نو مطلب چې کله مونږ یو فایل د اپډیټ ورژن والا سیو کړو د دې پہچان به ڈاٹ ڈی او سی به سره ڈاٹ ڈی او سی ایکس به او که د اولډ ورژن د پریویس ورژن والا سیو کړو نو دې سره به سی ڈاٹ ڈی او سی به سره راځي لکه فار ایگزامپل زه اوس یو فایل سیو کوم دا خو ما سره 2016 آفیس دی نو زده کې بیا دا فیسیلیټی دا چې تاسو دغه یو فایل پریویس ورژن ته کنورټ کولای شئ نو موږ را شو فایل کې سیو استا په سیو اس کې به فایل سیو کو په ډیسکټاپ باندې د څه په نیم باندې د علی په نیم باندې وټ ایور هر څور کولای شئ ها په کوم فارمیټ کې سیو اس ټایپ مایکروسافټ ډاکومېنټ چې کوم یې دی ورډ ډاکومېنټ سیمپل فارمیټ کې په دې باندې مو سیو دینا بعد ز بیا را لمه سیو استا براوز تا او په ډیسک ټاپ باندې مې دغه فایل سیو کړ نو ګوره سیو اس ټایپ په دې 16 کې په دې اپډیټ کې دا فیسیلیټی دا چې تاسو یو نوې فایل پریویس ورژن تن کنورټ کولای شئ نو موږ برا شو 97 2003 فارمیټس په دې باندې مې سیو کړ خو مغه علی په نیم باندې نو ګوره تاسو کتای شئ په ډیسک ټاپ باندې چې کوم فایلونه موږ سیو کړ نو د دې سره دا پریویس ورژن دی د دې ڈبلیو به څو لکه بولډ ور سره او پہچان به څو ڈاٹ ڈی او سی بو او د نوی ورژن فایل پہچان ڈاٹ ڈی او سی ایکس جنریټینګ کې په سیستم کې تاسو ته بدا نو خې ڈاٹ ڈی او سی ایکس نو تاسو به راشه ته فولډر آپشن ته فولډر آپشن خو مونږ ویل او کنه فولډر آپشن ته راشه دې نه بعد به تاسو راشه دا وګوره چینج فولډر آپشن ان سرچ آپشن ته او تاسو به راشه دې نه بعد ویو ټیپ ته نو دا سکرول بار بار ڈاؤن کئی او دیز ہے کہ مونگ سرا ہائیڈ ایکسٹینشن فار نان فائل ٹائپس دل تک کہ چکل تاسو چک آن کئی نو دا فائلو پہچان بتاسو تا ختم شی او چی بیا چک آف کئی نو بیر تا مونگ سرا دا ہر یو فائل پہچان شو شی نو دا متاسو تا فولڈر آپشن کی ویلے ہو کہ تاسو تا ایا چی نو مونږ سره د یو پہچان ڈاٹ ڈی او سی ایکس لای او بل مونږ سره ڈاٹ ڈی او سی راغی خا کمپیٹیبلیٹی بٹوین ور 2003 ان ور 2016 2003 یعنی په پریویس ورژن ان ور 2016 په اپډیټ ورژن کې څه ډیفرنٹ دی څه کمپیٹیبلیٹی دی اب اول خبر خپل دی کې دا دی چې ور 2003 ایکسټنشن از ڈاٹ ڈی او سی
بٹور 2016 ایکسٹینشن از ڈاٹ ڈیو سی ایکس تھی یو خبر مند خوش ہوئی دا 2003 والا پہچان چکم ہو دا ڈاٹ ڈیو سی ہو اور دا 2016 والا پہچان چکم ہو ڈاٹ ڈیو سی ایکس تھی ایکس پہ دیکھ کے زیادہ ہے دوئم خبر ہو کہ دادا چور 2016 ہز ریبنز بٹور 2003 ہز مینیوز 2017-19 پورے دا ٹول پر ریبن بار باندھے مشتمل دی او اپ ڈیٹ ورژن پر ریبن بار دی پریویس ورژن چکو مغا پر مینیوز باندھے ہو نو ریبن بار دے تبیلے شی چکل تاسو دے بار ٹپ دا کلک اور کوئی لکا انسر ٹپ تا مو کلک اور دا ریبن بار دائی ڈیزائن باندھے کلک کا دا ریبن بار دائی لے آؤٹ باندھے کلک کا ریبن بار ریفرنسز باندھے کلک نو ریبن نو دے تبیلے شی ریبن بار دا ریبن بار یو فائدہ دادا چھے دے مونگ تا کار آسان کردے دے یعنی یو کمانڈز پا آسان باندے پا دے فرنٹ کے کتا ایشو ہر یو کمانڈ مونگ تا پا فرنٹ کے کاری ٹھیک شو دا انسرٹ والا نو دیتا بھی لیشی ریبن بار خود 2003 زارو ورژن چکو موقع پا پا لسٹ باندے مشتمیلو اگتا با اگنا با مونگ تا یو لسٹ اپن کے دو لکا فار اگزامپل دا فائل دے بیا با مونگ رالو دلتا بیا با پی یو کمانڈ پا سگر زیدو نو اگا با مونگ تا سو زیاد مشکل ورسرا نو پا اپ ڈیٹ کی یو دا چینجز را غلے دے دریم خبر اپ کی دا چھے ورڈ 2016 ہز لائف پریویو بٹ ورڈ 2003 ڈز ناٹ 2016 چکم نی دا مونگ تا لائف پریویو خی خو 2003 والے چکمو اگا لائف پریویو نو خول اس لائف پریویو سے طویلے شی لائیو نیوز چکم سٹارٹی یا دلتا گورا زرا زمان لائف پریویو نا یو اگزامپل دا دے چھے زبرا شما ہوم ٹیپ تا او دا دے سلیکشن موقع نو زو اسیان چھے دا دے فنٹ سٹائل زا زیاد کم نو گورا پا دے باندے زا کلک نکڑم صرف پوائنٹر پر آوڑم پا دے باندے مونگا کلک نکڑو پوائنٹر آوڑو سائز مونگ تا زیادہ گی ما دے چھتا سو سمرا پکار دے دامو پکار دے یا دامو پکار دے ٹھیک شو یا دے زکی ڈیزائن تاسو یو ہیڈنگ سٹائل اور کوئی نو گورا باقاعدہ مونگ تا اوخی چھ دا سٹائل مونی خوخ دا ورتا ورکا دا ورتا ورکا دا ورتا ورکا نو لائف پریو اول نو خی کا کلک مونی کڑائی خو پا 2003 کی بدا شای نو ال تا بتا سو دا فنٹ پاندے کلکو کا سائز با زیاد شو که بیا بان کم اول نو بیا بان کم کنو مشکل بداو چھ مونگ تا بس صحیح پتا نلگی دا لکا چنگا چھ دی لائف پریو نو مونگ تا لگی او سلورم نمبر خبر اپ کی دادا چھ ورڈ 2003 فائل کین بی اوپن ان ورڈ 2016 بٹ ورڈ 2016 فائل کین ناٹ بی اوپن ان ورڈ 2003 2003 والا یو فائل چتا سو دی اپ ڈیٹ ورژن تر اوڑے اگے کی اوپن کگی خدا اپ ڈیٹ ورژن فائل چتا سو پریویس ورژن تا ویسے نو پاگے کی نو اوپن کگی سرا لکہ فار ایگزامپل دل تمو سر دا کمپیوٹر چ کوم پروتے یا دا ما سر سسٹم دے نو پاگے سسٹم کی مونگ سر 2003 آفس انسٹال دے ال تا سو یو سی وی تیار کی یو کتاب مو تیار کر نو کا اگے فائل تا سو دل تا اپ ڈیٹ تر اوڑے دل تا بتا سر اوپن کگی خو کا دغه زاین فایل دغه انټروډکشن چې کوم دا زوی سم آلته پن کو نو آلته بیا مون سره نو پن کګی سره لکه څنګه چې مطلب دا انډراید موبایل دی مخ کې بد دا 5233 وغیرہ چې مرته کنه نو انډراید کې یو فائدہ دا چې هغه 3GP MP4 HD هر یو ویډیو پن کوي هر یو فایل هر یو ویډیو پلی کوي سره خو پاغه کې بچو HD به نه پلی کول هغه په اړه خپل فرق نو اپډیټ چې کوم نه هر څه تاسو سره نوی نوی یقی خواہ او یعنی ہر قسم فارمیٹ سبر گئی خوب بیا پا دے کہ یو خبر دا گا چو اس کا خاما خواہ تاسو پا سسٹم کے 2003 پا بلکے او دل تا تاسو چاہ پارے یو سی وی یو ڈیزائن تیار کئی او تاسو دے چھنے دا گا مو خاما خواہ پا کار دے چلتا یو پن کو نو دے دا پارے بیا مونگ سر فارمیٹس او ماغا فارمیٹس تاسو بلات شے سی ویستا براوستا نو صرف فارمیٹس پا تاسو 97-2003 ورطا ورکے نور ٹکس ڈیزائن با ہر سمدائی صرف پہچان بای چنشی او فائل با کنورٹ شرسر نو که پا دی فارمیٹی سیو کئی پا ڈسٹاپ باندی دا سائبر پا نیم باندی نو که دا استاسو پریویس هر یو ورشن لوی سی که پریویس لم ہوئی وڑ او که اپ ڈیٹ لم ہوئی وڑ نو دا بتا سر اوپن کئی کی ٹھیک شو دا نوی او دا پریویس دوارو دا پارا شو ورسا زکا چی پا نوی که خواسی موپن کئی گی نو دا مو دا پریویس دا پارا سیو که سا مشکل خو نشتا خواه اوز دا دی مطلب اوپننگ طریقہ کا ترازو چھ آیا مونگا مایکروسافٹ ورڈ سنگا اوپن کولے شو ما پا سسٹم کی چکوں ونڈوز دے غم ونڈوز 10 دے تا سسٹم کی با ونڈوز سے ہونی نو ال تم مونگ سرائی یو سٹارٹ منیو دلتا اوپن کے گے چکلے کور گئی دلتا ہم دادا خو بس آگا لگا چینج دا سو برازے دلتا کنی دلتا بتا سو ورڈ پائی داکڑے او پا دی باندے بس صرف کلکو کئی نو آگا بتا سر اوپن شی ٹھیک شو
کبیا مداس نی پکار نو تاسو په دا سرچ او رن کمانډز مو ویلا یو د سنچ سرچ کو مونږ سره دا مونږ سره یو ایزی ویلا یعنی د دې د لارې مونږ یو پروګرام شارټ کټ نیو ورکول شو او ری نیو ورکول شو او دا رن چې کومه دا مونږ سره شارټ کټ نه سپورټ کوي در یو رن وی مونږ سره نو که زه دلته ورته چې مایکروسافت مایکروسافت ورڈ نو مایکروسافت ورڈ چې څنګه اکر نو ما سره بار مایکروسافت ورڈ انټر کا نو ما سره اوپن شو که زه اوس راشم د سرچ ته او دې ځای کې وین ورڈ ولیکم نو بیا موږ سره اوپن خو که دې نه علاوه زه رن کمانډ سره راشم وینډو کی پلس آر وینډو بټن پلس آر بټن چې کله پریس کوي رن کمانډ ورشي نو که دې ځای کې تاسو اوس ورته ولیکئ چې مایکروسافت ورڈ نو بیا تاسو ته نو اوپن کوي ٹھیک شو نو پر رن کې موږ ورته څه ورکو شارٹ نیم وین ورڈ نو بیا به تاسو اوپن کوي سوری ڈبلیو او آر ڈی نو زه برا شما نوٹ پیڈ تا دل تا مولی کل چه سٹارٹ کا مونگ تا وین ورڈ ڈاٹ ای ایکس ای ڈاٹ ای ایکس ای مطلب دا چه دا فائل مونگ تا چه کا ایگزیکیوٹی کا ٹرانسلیٹی کا وینڈوز تا نو دل تا با ڈاٹ ای ایکس ای ور تا ور کئی فائل با سیو اس طرح شای یا سیو تا ور شای پر ڈیسکٹاپ پاندے او دل تا ور تا نیم ور کا چه سائبر کمپیوٹر سوری ڈاٹ بٹ پہ لازم ور کئی التہ با ڈاٹ ای ایکس ای ور کئی دا ونڈوز دا پارا با ڈاٹ بٹ ور کئی دا بتا سو کے گئے نگور پڑی سٹاپ پاندی مونگ سرا دا وائی یا وائرس پر شکل کی آئی کرنا رہا پا دی ڈبل کلک لہ نا اما غا پروگرام بار سر اپن کگی چی کم تاسو نیم ور کڑی کئی ایکسل مور کڑی کئی ورڈ مور کڑی کئی بل مور کڑی کئی بل ٹھیک شو کہ تاسو اوغاڑی چی پڑی سٹاپ پاندی ز یا شارٹ کٹ ور طرح وستر غاڑ ما نو را بشی تاسو تا ستا نیو تا پا نیو کے بلات شای پروگریم براوز تا براوز کے بلات شای ستا کمپیوٹر تا دینا بعد کمپیوٹر کے بمونگا لات شو ستا سی ڈرائیو تا سی ڈرائیو تا ذکر دو چی مونگا پروگریم ٹول پا سی کے انسٹال کردی بیا برا شو پروگریم فائل تا پروگریم فائل کے برا شای مایکروسافٹ آفیس 15 تا او دینا بعد بتا سو را شای ستا دل تک نی نو تاسو کولے شای چی دا مای پروگرام فائل تا لات شای دے تا برا شو چی یس سی تا پا دے باندے کلکو کا او دے نا بعد بتا سو را شوئی مایکروسافٹ آفیس نا پا مایکروسافٹ آفیس کے ایک اس دل تا پا 16 کے پیدا نشی نو تا سو برا شوئی سی تا روٹ تا روٹ تا چی کلک کلک ور کے نو ہر یو پروگرام بتا سو را دل تا شو جی خان بیا پا روٹ کے آفیس 16 تا پس پا دے زی کتا سو کتای شوئی چی کمیو پکاری ورڈ مو پکاری ایکسل مو پکاری دامو بکاری ٹولنج تار سرخا نو تاسو دا لک ڈاؤن کے دلتا مونگ سر مایکروسافٹ ورڈ ورہ شی پہ تاسو کا تائش ہے دین آباد اوکی بھی کی اور دا بس سکنے نیکسٹ کی یو نیم اور تور کا وین ورڈ یا ہر سور کا لگوانے نو مونگ سر پہ ڈسٹاپ پاندھے سر آگئی یو شارٹ کٹ شا کبیا تاسو دا او وارے چی یو شارٹ کٹ بٹن دی جوڑو نو تاسو پہ دی باندھے رائٹ کلک اور ستا برا شای دلتا بتا سو مور ترا شای پا 2007 میں انڈوز کے پا دے باندے رائٹ کلک پراپٹیز دے لکھ لئی پراپٹیز کی با شارٹ کٹ بٹن رو تا وقت لئی خود دین علاوہ زر آزم اچتا دلتا اوپن فائل لوکیشن چی دا پروگرام مونگ سر پا کم جائے گے دے نو مونگ برا شو مایکروسافٹ ورڈ باندے رائٹ کلک پراپٹیز تا آل تا لک شارٹ کٹ تا دلتا لک تا خبر آخ شوید پراپٹیز کے شارٹ کٹ بٹن رو تا کم یور کول غواڑے زبانم چی مونگا ڈیلی کار پا مایکروسافٹ ورڈ کی رئی نو مطلب دا نیم یا سپیلنگ اور کول یا دا سی سرچ کول ڈیر زیاد ٹائم لگی نو زی یو شارٹ کٹ بٹن رکو ما چی سنگا بٹن پیس کون نو پروگرین دا اوپن کے گی نو تاسو دیج که چری تاسو الفا بیٹ رکا وئی نو کانٹرول پلس آل پلس وی بور کا وئی کنا فنکشن کی زور تور کے نو دا یو جان لے بٹن دے دی یو ٹاسک دا پارا مونگ رتا ور کچے اف نائن نو اف نائن اپلائی مکو کانٹینیوز مکو اوکی مکو
بس تاسو نور دې ته ضرور نشته چې تاسو راشئ دلته ټایپ کړئ چې ایکسل یا ور بس اف 9 پریس کوه پروګرام اوپن کړئ اف 9 پریس کوه پروګرام اوپن کړئ بس یس